You're a superhero. بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ نعرۂ حیدری۔ تیرے جیہا نہیں ہور نبیاں دے لاڑیا، تیرے جیہا نہیں ہور۔ بڑے ذوق وچ بیٹھے ہو ماشاءاللہ۔ ایہہ اعلان ختم نبوت وی اے، ایہہ مصرع چھپیا ہویا، اگر کوئی لبھ لوے تے۔ تیرے جیہا نہیں ہور نبیاں دے لاڑیا۔ کدی کدی لفظ اینا خوبصورت ہوندا اے، بندے نوں اپنی ماں بولی زبان وچ چس آ جاندی اے۔ سرکار دے تے 99 ناں چ کئی ناں ایسے خوبصورت نیں، ہر ناں ہی خوبصورت اے، لیکن ماں بولی زبان وچ جدوں لفظ اچھا لگے تے بندے نوں کھل کے داد دینی چاہیدی اے۔ سبحان اللہ۔ تے میں ہولی پڑھنا، اک مصرع پر رل کے کہہ لئیے۔ تیرے جیہا نہیں ہور۔ ماشاءاللہ، کیسی آواز تساں کڈھی اے۔ اللہ تہانوں مدینے لے جائے، پر آواز تھوڑی اچی کرو۔ تیرے جیہا ہور نبیاں دے لاڑیا، تیں جیہی کسے دی نہ ٹور۔ کیا بات ہے۔ نبیاں دے لاڑیا، تیرے جیہا نہیں ہور۔ کیا بات ہے۔ اک ہوندی ٹور، اک ہوندی ٹور۔ ساہ دیاں رب دا شکر مناویں، صدقے ہوویں واری جاویں، ویکھ کے تیری ٹور۔ سبحان اللہ۔ نبیاں دے لاڑیا، تیرے جیہا نہیں ہور۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وأحسن منك لم تر قط عيني۔ سبحان اللہ۔ وأجمل منك لم تلد النساء۔ سبحان اللہ۔ نبیاں دے لاڑیا۔ دعویٰ یار دیوانے دا جوڑ وکھا مینوں حسنین دے نال۔ کیا بات ہے۔ تیرے جیہا نہیں ہور۔ سبحان اللہ۔ یا اللہ، جیہڑا اچی آواز کرے، کل قیامت والے دن سرکار اوہنوں جلدی اپنے قریب کر لینا۔ ہاں، تیرے جیہا ہور نبیاں دے لاڑیا، تیرے جیہا نہیں۔ کیا بات ہے۔ رب فرمایا، ہو دید کرا جا، سوں گئی خلقت، عرش تے آ جا، مک گئے سارے شور۔ نبیاں دے لاڑیا، تیرے جیہا۔ تیرے جیہا نہیں ہور۔ لاڈلا تیرا غوث اعظم، قطب بناوے، سن لے حاکم، جو وی آوے چور۔ نبیاں دے لاڑیا، تیرے جیہا نہیں ہور۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پنج شعر میرے دامن وچ۔ اک، دو، تن، چار، پنج۔ جیہڑا پنج تن نال اندروں مودت کردا ہے، اوہدے نال پنج شعر، گنتی دے پنج شعر میں پیش کرنا پیا۔ نعرہ اک لگاؤ ذرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ سب نور اجالا ہک پاسے، ادنیٰ تے اعلیٰ ہک پاسے، ہک پاسے ناصر سب دنیا، میرا کملی والا ہک پاسے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ قبلہ نے فرمائش کیتی ہے تے میں کوشش کرنا کہ دو شعر پڑھ دیاں، ورنہ میں جیہڑا کہنا چاہنا اوہ وی کوئی، اوہ میرا اپنا ذوق ہے۔ یعنی پنجاں چ میں پورے کرنے نے، اپنا اپنا ذوق لینا ہے۔ ہاں، دتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر۔ صاحب ذوق نظر ہے۔ دتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر، ایہہ مولا حسین کہہ رہے ہیں۔ سر داد ناداد در دست یزید۔ دتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر۔ دس ہور میں نانا کی کردا۔ بڑا وڈا قصیدہ جے، ہضم نہ کریں گے۔ دتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر، دس ہور میں نانا کی کردا، مینوں تیری ذات پیاری سی، میں لے کے خزانہ کی کردا، مینوں تیری ذات پیاری سی۔ مولا حسین اپنے نانے دی بارگاہ چ کہہ رہے ہیں۔ میں لے کے خزانہ کی کردا۔ دل کردا تہانوں اس مودت دی سیڑھی وچ میں لے گیا، ایہہ بلندیاں اگے توں اگے جان۔ مولا حسین بولے نانے دی بارگاہ چ۔ کسے بال کہائے تیرے لئی، کسے بازو کٹائے تیرے لئی، دتا سر نذرانہ ساریاں نے، تیرا ہور گھرانہ کی کردا، دتا سر نذرانہ ساریاں نے۔ ایہہ شعر مینوں خود بڑا، میں وی اس سبحان اللہ کہواں گا۔ مولا حسین دی قربانی اپنی جگہ، لیکن جذبہ محبت ویکھو اپنے نانے نال۔ میں قاسم آپ جدا کیتا، میں غازی آپ وداع کیتا، تیری شکل جیہا وی ٹوریا میں۔ ہائے ہائے، نہ سمجھو وڈی گل ہے۔ تیری شکل جیہا وی ٹوریا میں، میں ہور روانہ کی کردا، تیری شکل جیہا وی ٹوریا میں، میں ہور روانہ کی کردا۔ سبحان اللہ۔ اچھا، سنا ذرا۔ ہاں، میرا نال یزید مقابلہ کی۔ اتھے لوکی لے کے بہہ جاندے کہ اوہ انج تے اوہنے انج تے اوہ بڑا وہ تے بڑا یہ۔ پر میں ایہہ دس بھلا، یزید دا حسین نال کوئی جوڑ ہے؟ کیا بات ہے! زندہ باد، مردہ باد۔ جدوں اک ہے ہی مردہ باد، اوہدا زندہ باد نال کی جوڑ ہے؟ کیا بات ہے! بندے نوں مجبور کرنا چاہیدا گل نوں۔ نکتہ ہوندا، ہر وکیل دا اک نکتہ ہوندا اے۔ وکیل کول نکتہ ہی ہوندا، کیس چ لڑدا اے نا۔ تے مینوں ایہہ دس بھئی مڈھوں شروع اتھوں گل ہوندی اے بھئی پہلے یزید دا تے حسین دا کوئی جوڑ اے۔ واہ واہ، کیا بات ہے۔ اگی گل تے بڑی بحثاں پڑھنا، دلیلاں، کتاباں پھولنیاں کھولنیاں، وہ تے یہ، ایہہ کدوں مریا، ایہہ کدوں زندہ ہویا، کتھے گیا، اینی کوئی او جناب کل پرسوں، اج ہفتہ پہلے اک جلوس کراچی والا کڈھیا، انہاں کجی سپاہ صحابہ دے اگے بورڈ لایا سی، ادھروں آہندے سی، "امیر یزید زندہ باد۔" ایہہ دسو تسی صحابہ دا سامنے ناں رکھ کے پچھے ناں کیندا لے گئے؟ ناں تسی صحابہ دے اگے لایا۔ ایں طرح نہ کرو بھئی دکان دے اگے کجھ لکھیا تے وچ کاروبار ہور چھیڑیا۔ ٹھیک گل۔ میں گل تے لانا چاہنا بھئی ایڈی ساڈے نال ٹھگی کرن دی کی لوڑ اے؟ او ہرنی نے جا کے بادشاہ نوں آکھیا بھئی مینوں ایہہ شکاری تے اعتراض اے۔ بادشاہ نے کی، انہاں کہیا جی مینوں شکار کرنا اے۔ انہاں کہیا جی شکار توں ہونا کیوں، توں پاک جانور ایں، حلال اے، توں تینوں شکار تے کرنا اے۔ انہاں کہیا بادشاہ مینوں اس گل تے اعتراض نہیں اے، بالکل میں تیار ہاں، مینوں تیر مارے، میں جھلن نوں تیار ہاں، پر مینوں اعتراض اے بھئی شکاری نال بے صحت آوے۔ ہائے تہاڈے سنن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ شکاری نال بے صحت آوے، ذرا میں وی کوئی بندوبست کراں بھجن دا، نسن دا، مار لوے جی ایندے چ ہمت اے تے مارے۔ لیکن مینوں موقع تاں دیوے نا بھجن دا۔ ایہہ جیہڑے ساڈے، یعنی اہل سنت دا لبادہ پا کے اندروں یزید دی حمایت تے لگے ہوئے نیں۔ تے فیر اسی شکاری آں، سانوں پہچان تے کرواؤ نا اپنی۔ جی بسم اللہ، اہل سنت دے سٹیج تے بولو، آؤ۔ لیکن انج نہیں کہ بندہ حسین دا مخالف وی ہووے تے رسول دے غلاماں چ بولے وی۔ تے مڑ آکھنے جی ساڈا دفتر ٹھیک اے، باہر تساں پائے لکھائے نیں تے تسی چنے ویچ رہے او۔ یعنی باہر سکردی کوئی ہور اے، وچ کجھ ہور اے۔ دھوکا نہیں تے ہور کی اے؟ بندہ آکھے کہ امیر یزید زندہ باد اے، ایہہ بھلا سنیاں نوں ایہہ گل قبول اے؟ ہتھ کھڑے کرو، مر گئے او۔ تے جوڑ ہی کوئی نہیں، تے گلی بحث تے بڑی دور دی گل اے۔ کجا فاطمہ دا پتر؟ کجا خون رسول؟ ایہہ گل نہیں اے، جیہڑا نبی پاک دے نواسے دی آل نوں قتل وی کر لوے، فیر مدینے پاک تے حملہ وی کر لوے، کعبے تے وی حملہ کر لوے، تاریخاں بھریاں پئیاں نیں تے ظلم نال، اس تے کوئی ہک پرچہ اے؟ کئی نامزد پرچیاں چ شامل اے۔ تے جی امیر یزید زندہ باد۔ تہاڈے بھولے پن توں وی صدقے جاواں۔ تسی وی آہندے ماشاءاللہ، نہیں، جمعے دے پچھے پڑھنا اے، ایہہ ٹھیک اے۔ سمجھیا کرو گل نوں۔ میرا حسین نانے دی بارگاہ چ کہہ رہیا اے۔ میرا نال یزید مقابلہ کی۔ ایتھے ہتھ چکنا اے۔ میں حق ہاں تے او باطل۔ بے شک، کیا بات ہے، سبحان اللہ۔ میرا نال یزید مقابلہ کی، میں حق ہاں تے او باطل۔ میرا یاد رہون تے بندا سی۔ کیا بات ہے۔ میرا یاد رہون تے بندا سی، اونوں یاد زمانہ کی کردا۔ کیا بات ہے۔ میرا یاد رہون تے بندا سی۔ سبحان اللہ۔ او میرا یاد، 14 صدیاں بیت گئیاں۔ میرا یاد رہون تے بندا سی، اونوں یاد زمانہ کی کردا۔ ہاں۔ مقطع۔ آکھی اے گل حاکم ابن علی، ماں زہرا، بابا شیر جلی۔ بے شک، سبحان اللہ۔ نانا نال تیرے بس یاری سی، نانا نال تیرے بس یاری سی، کسے نال یارانہ کی کردا۔ کیا بات ہے۔ نانا نال تیرے کیا بات ہے۔ یاری سی۔ یزید چاندڑی تے راج کر گئے، یزید چاندڑی تے راج کر گئے، قائم اپنے غلط رواج کر گئے۔ اور یزید کتے دی موت مر گیا، حسین عشق دے وچ معراج کر گئے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ہاں، نانا نال تیرے بس یاری سی، کسے نال یارانہ کی کردا۔ سبحان اللہ۔ جیہڑا بھائی مینوں شعر کہہ رہے نیں، اوہ میرے سامنے اس ٹائم نہیں آیا، اوہ میرے ذہن چ وی نہیں ہے۔ فیر سہی، انشاءاللہ مینوں کری بھائی نے فرمائش پائی۔ آخری شعر سن لو، میں وعدہ وفا کیتا، حاضر ہو گیا۔ سٹیج اصول تے کھڑا، میں ڈنڈی نہیں ماردا۔ میرا دل کردا ہوندا کسے دی فرمائش، بھاویں اک شعر ہی پڑھدا، پڑھدا ضرور ہاں، پر قدرتی ایسا کوئی میرے سامنے نہیں کھڑا شعر، ورنہ میں پڑھدا۔ حیدر دا جایا حسن میرا بھائی۔